لكن هناك اشياء
لان نہیں پڑھدا صرف تیاری پڑھ دینا او پھر ہم ایک لفظ اکھ لان دا ضرور رکھے اچھا ایک منٹ تے میرے کول لان نہیں سنو ایک باری تیاری سنو لان دا ہک لفظ کھاندا میں چھوڑ دے سو دے بعد موت میں جاناں ادا دار برداشت نہیں کردے 36 منٹ نال یہ اکبر دے 36 جے تو صدا دا صرف کیو نال ایک باری تول دے ہن تیری وی قسمت تے میری وی مجبور ہاں میں جملہ کھڑ لگا ایک باری تول دے سیدا دے سارا فیڈال علی اکبر دا ماتم سارا فیڈال ہلکا بڑا کے کلام ماتم میں
اچھا سر سے ہاتھ رکھو سیدہ دوائر سناو لاش میں میں رو کے ماں پیتی زہرہ